امریکہ تے ایران وچکار ثالثی the mission, field marshal Syed عاصم منیر سرکاری دورے اتے تہران اپڑ گئے۔ I S P R دے مطابق فیلڈ مارشل دا دورہ ایران ثالثی دیاں جاری کوششاں دا حصہ اے۔ ایرانی وزیر داخلہ نے فیلڈ مارشل سید عاصم منیر دا شاندار استقبال کیتا۔ ایئرپورٹ اتے وزیر داخلہ محسن نقوی وی موجود سن۔ سکیورٹی ذرائع دے مطابق فیلڈ مارشل سید عاصم منیر اہم اعلیٰ ایرانی شخصیات نال ملاقات کرن گے۔ فیلڈ مارشل دورہ ایران دے دوران ایران امریکہ، خطے وچ قیام امن تے دوجھے اہم امور اتے گل بات کرن گے۔ دوجھے پاسے وزیر داخلہ محسن نقوی دی تہران وچ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نال دوبارہ ملاقات، ایران امریکہ جنگ دے خاتمے لئی مسودیاں اتے تفصیلی گل بات۔ وزیر داخلہ محسن نقوی دا سعودی ہم منصب نال ٹیلی فونک رابطہ۔ ایران شدت نال کسے معاہدے اتے اپڑنا چاہندا اے، امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا دعویٰ۔ آکھیا، اسی ایران اتے شدید حملے کیتے، ایران وچ اوہی کر رہے ہاں جو وینزویلا وچ کیتا۔ ایران جوہری ہتھیار حاصل نہیں کر سکدا۔ نیویارک وچ تقریب نال خطاب وچ بولے۔ امریکہ نوں غیر قانونی تارکین وطن دے حوالے نہیں کراں گے۔ ڈاک دے راہیں ووٹ پانا امریکی نظام لئی خطرہ اے۔ امریکہ دے سیاسی نظام نوں بچان لئی ووٹر I D بڑی ضروری۔ چین دا تاریخی دورہ کیتا، صدر شی بڑے چنگے بندے نیں۔ 2 سال پہلاں امریکہ اک مردہ ملک سی، ہن کوئی امریکہ دی عزت کر رہیا اے۔ ٹروتھ سوشل اتے آکھیا، حکومتی معاملات اتے امریکہ نال محبت میرے لئی ودھ ضروری اے۔ چاہندے ہویاں وی پتر دی شادی وچ شرکت نہیں کراں گا۔ پتر ڈان جونیئر تے انہاں دی اہلیہ نوں شادی مبارک۔ فیلڈ مارشل سید عاصم منیر نال مسلسل رابطے وچ ہاں، امریکی وزیر خارجہ مارکو روبیو کہندے نیں ایران امریکہ گل بات وچ پاکستان ہی ثالث اے۔ آکھیا، ایران نال ڈیل پہلی ترجیح اے، امید اے معاہدہ طے پا جائے گا۔ معاہدے لئی ایران نوں فیصلہ کرنا اے۔ پیش رفت ہوئی اے پر کسے نتیجے اتے نہیں اپڑے۔ اسی معاہدے اتے کم کر رہے ہاں۔ ساڈے کول پلان بی وی موجود اے، آبنائے ہرمز نوں دوبارہ کھول دتا جائے۔ مذاکرات دی ممکنہ ناکامی اتے ایران تے دوبارہ حملیاں دا خدشہ، امریکی صدر ٹرمپ دی سکیورٹی ٹیم دے نال ہنگامی ملاقات۔ امریکی حکام دے مطابق اجلاس وچ ایران جنگ اتے اہم مشاورت کیتی گئی۔ ٹرمپ حملے دے آپشن اتے سنجیدگی نال غور کر رہے نیں۔ مذاکرات وچ پیش رفت دی صورت وچ فیصلہ بدل سکدا اے۔ مہنگائی دے ستائے شہریاں لئی چنگی خبر، حکومت نے پٹرول تے ڈیزل دیاں قیمتاں وچ کمی کر دتی۔ پٹرول 6 روپے فی لیٹر سستا، نویں قیمت 403 روپے 78 پیسے ہو گئی۔ ڈیزل دی قیمت وچ 6 روپے 80 پیسے فی لیٹر کمی۔ ڈیزل دی نویں قیمت 402 روپے 78 پیسے مقرر، نوٹیفکیشن جاری۔